حکیم سراج دین نوں ملنا اے۔ تے آہ لیلا بدھا ہویا۔ تسی او؟ میں حکیم ہاں۔ تسی او؟ ہاں جی، ہاں جی۔ حکیم سراج دین؟ میں ہاں جی۔ تے باہر آؤ نا۔ اچھا، چلو میں آ جانا۔ خیر اے؟ ہائے اللہ، میری حسرت سی تہانوں ویکھنا۔ اچھا جی۔ ہاں جی، میں بڑی دوروں تہاڈے واسطے آئی ہاں۔ ابا جی، گاہک۔ او اک منٹ ٹھہر تے جا، خبرے کون اے، ایویں وچ نہ، ابا جی کینوں کہہ رہے، بے وقوف۔ اچھا، میری گل سنو، دیکھو، میں تہاڈے واسطے بڑی دوروں آئی ہاں۔ تے ٹانگا کرا لینا سی۔ ٹانگا کیوں؟ میری گل سنو۔ جی۔ دیکھو، مینوں تہاڈی بڑی سخت ضرورت اے۔ ہاں، نہیں، ضرورت تے خیر میرے۔ پچھے ہو جانا پتر تھوڑے۔ پتر؟ نہیں، نہیں، پتر نہیں، اصل وچ نا جی، ہاں جی۔ ایہہ چھوٹا بھائی اے۔ اچھا، دکان تے کم کم کردا ہوئے گا۔ صحیح گل کرو، لنڈے دے لیاقت علی خان۔ ایہنوں کہہ رہے آں بے وقوفا، کم سکھدا۔ حکیم صاحب نال بدتمیزی کر رہیا اے۔ ہاں، کم سکھدا نا، اج کل بدتمیز بچے ہیگے نیں۔ دیکھو، میں کہیا جی گل سنو۔ جی، جی۔ ٹھنڈ بڑی اے۔ آہ بتی کتھوں بند ہوندی اے؟ نہیں، سردی تے خیر اے۔ ہاں جی، بہت ٹھنڈ اے، مینوں بڑی سخت ضرورت اے تہاڈی۔ او تے میں حکیم ہاں، رضائیاں تے نہیں نا ویچدا۔ نہیں، میری گل سنو۔ جی، جی، جی۔ میں جو کہنا چاہ رہی ہاں، ذرا غور نال سن لو۔ سنو ابا جی، گل سنو۔ وچ وڑ جا، وچ وڑ جا، وچ وڑ جا۔ پچھے ہو جا۔ بچہ، تھوڑا جیہا پچھے ہو جا، ایندے وچوں فیر میں تینوں جمنا اے۔ جی؟ او بے وقوف بچہ ہیگا۔ وچ نہ، وچ نہ، چل ادھر۔ وچ ہی تے آوندا اے۔ ہاں۔ اچھا، گل کر لین۔ کر لو ابا جی۔ میری گل، ابا جی، میری وی کرنا گل۔ میری گل سنو۔ ابا جی، ابا جی، ابا جی۔ ایڈا تینوں شوق۔ اوہ، توں میری امی دا واقف آ؟ ایہدا دل کردا بھئی ہر بندہ ایہدا ابا ہووے بس۔ تہاڈی دوائی کھا کے سارے دے ابے بن جان گے۔ او اصل وچ نا جی بچہ ہیگا، کم سکھدا ہیگا۔ اچھا، میری گل سنو۔ جی، جی، جی۔ بی بی، ادھر وی ہتھ لا لا، میں کومے چ ٹر گیا۔ اتھے لائی جان ڈئی۔ چھوٹیا، چھوٹیا، باز آ جا۔ چھوٹا تنگ کرے گا۔ تسی اوہدا غصہ نہ کرو، تسی صرف مینوں فوکس کرو۔ اچھا جی، اچھا۔ تسی صرف مینوں دیکھو۔ جی، جی۔ ٹھنڈ بڑی جے۔ ہاں جی۔ تے دل جیہڑا اے نا، اتے تھلے ہوندا اے۔ ایہہ بس فیر تہاڈے نال ہوندا جی، میرا تے دل صرف اتے ہی ہوندا۔ ایہہ ہر بندے دی علیحدہ معاملہ ہوندا اے، کسے دا دل اتے ہوندا اے، کسے دا تھلے ہوندا اے، کسے دا اتے تھلے ہوندا اے۔ تے تیری کی پوزیشن اے؟ میرا تھلے ہی ہوندا بس، میرا دل تھلے رہندا۔ دھیان وی تھلے رکھیا کر۔ جی، میں کہیا جی، مینوں نا چکر آندے نیں۔ اوہ تے آؤنے ہی جیہڑے لوکاں نوں دتے نیں۔ کیہڑے تیری بھین نے دتے نیں، ہیں؟ ابا چپ آ، دس اوہنوں کہ نہیں ایسی گل کوئی۔ بچہ ہیگا، بے وقوف اے۔ میں کوئی چکر چکر نہیں دتے، لیکن جدوں میں رات نوں اٹھنی آں نا، مینوں چکر آندے نیں۔ اوئے ادھر آ جا، ادھر لا، بانہہ ٹٹی آ میری، ادھر وی ڈگ نہ آ گئے۔ پتر بے فکر ہو جا، میں ڈگن نہیں دیندا۔ ایہہ ایزی ہو جا توں۔ اچھا، میری گل سنو۔ ہو جائے گا، ایہہ ٹھیک ہو جائے گا معاملہ۔ ٹھیک ہو جائے گا؟ فوراً ہو جائے گا۔ میں کہیا جی گوڈیاں چ وی درد ہوندی اے۔ تے گوڈے آلٹو دے نیں کہ کلٹس دے نیں؟ فیر وچ بولدا پیا اے۔ پچھ لے۔ ایہہ گوڈیاں چ درد ہوندا اے؟ ہاں۔ بیٹھیاں ہوندا اے، کھلوتیاں ہوندا اے کہ ٹردیاں ہوندا اے؟ جدوں میں کھلون لگنی آں۔ ہاں، اللہ دا شکر ادا کریا کرو۔ جی؟ میرے تے بیٹھیاں ہوندا۔ ہاں جی۔ اچھا۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، جیہڑی مین گل کرنی اے نا۔ اوہ تے رہ ہی گئی اے جی۔ ہاں، کمر دے وچ درد ہوندا اے۔ ایہہ بڑا۔ ایہہ اس توں بعد ہوندا اے۔ ایہہ وزن چکو نا جی، ہاں۔ تے اس توں بعد فیر ہوندا اے۔ ہاں۔ اوہ پٹھے کھچے جاندے نیں۔ اچھا۔ ایہہ ساریاں بیماریاں دے علاج ساڈے کول موجود نیں۔ تہاڈے کول موجود اے؟ سر، ایہہ ویکھو نا جی۔ ہاں جی۔ موٹاپا، شوگر، بلڈ پریشر، معدے کی کمزوری، امراض دل، پٹھے اور اعصاب، ایہہ سارے علاج اسی کرنے آں۔ تے ایہہ تیر دا نشان اتے نوں کیوں بنیا اے؟ اوہ ایندی دوائی کھا کے فیر اتے ہی جانا ہوندا۔ اوہ اتے حکمت اسی کرنے آں۔ یعنی کہ ساڈی بھین گھر بیٹھی اے تے توں لوکاں دیاں کڑیاں نال ویاہ بازیاں کر۔ بھائی، کون ہو تسی؟ ہیں؟ کون ہو تسی؟ چنگا بھلا میں پارلر توں تیار ہو کے گھر جا رہیا، اپنے برات لے کے اگے جانا سی دلہن لین۔ تے ساڈی بھین تینوں دلہن نہیں لگدی؟ اک واری ویکھ تے سہی ساڈی بھین، طوطے اڈ جان گے تیرے۔ اینے ورگی؟ نہیں، نہیں، ایہدے ورگی نہیں ہیگی، نہیں، نہیں۔ میرے ورگی وی نہیں ہیگی۔ ایہہ باہر پان والا ویکھیا؟ ہاں جی۔ اوہدے ورگی۔ اوہ تے میرا ابا اے۔ زیادہ کھاؤ۔ کی مسئلہ اے؟ کی دھندا اے؟ پنج کڑی بلا۔ تیرا ویاہ ایتھے ہونا ای، ہیں؟ چھڈ دیو ووہٹی اپنی۔ چلے نہیں، اوتھے اسیں چلے جاواں گے، نو ٹینشن۔ کڑیے۔ ہاں جی۔ باہر آ پتر، آ جا۔ اچھا۔ آج نظام آ گیا۔ لیکن بیٹا ذرا دور، ہیں؟ نیڑے ہویا نا، لتاں وڈھ دیاں گا۔ ٹھیک ہے۔ نکاح توں بعد۔ بھائی، تسی جاؤ ذرا۔ میں گردے کڈھ کے ویچ دیاں، پر بھین بنی اے۔ ہتھاں چ ہتھ پاؤ، اکھاں چ اکھاں پاؤ۔ بھائی، جو جو پاؤنا دسی جایا جے۔ بالکل ٹھیک کہہ رہیا ویر میریا۔ ہتھاں چ ہتھ پاؤ۔ بس انج کلوز رہنا۔ تسی جنا کلوز ہووو گے تے ساڈا ویاہ ہوئے گا۔ نیڑے نیڑے رہنا۔ شادی کرو گے میرے نال؟ انگلش آندی تہانوں؟ ہاں جی جی، جدن دال کھادی ہووے رکدی نہیں۔ انگلش دی بچیا، تینوں کہیا نا، پچھے رہنا اے، نیڑے نہیں جانا۔ گولی مار دیاں گا۔ چل۔ چل۔ تینوں بڑی آکھڑ آئی اے، تینوں بڑی آکھڑ آئی اے۔ ہاں، نہ ہی نیڑے توں۔ کون نے؟ ویر میرا۔ بڑا ظالم اے۔ ایڈی دور نیڑے ہو۔ نہیں دیا، نیڑے، نیڑے، نیڑے۔ توں وی اگے ہو، اگے ہو۔ میں کہندا چھیتی چھیتی کلوز ہو تاکہ ساڈا ویاہ ہووے۔ اوئے ہتھ نہ چھڈیں میری بھین دے۔ دور نہ ہو، تیرے پچھے مینوں وی مار پے گئی۔ اچھا، اپنی شادی ہوئے گی تے بچے کنے ہون گے؟ 40۔ اینے؟ منع وی کیتا سی۔ لیکن توں سمجھیا کہ خبرے میں سوں گیا، ہیں؟ چل نی اندر توں۔ تہاڈی بھین دا ہونا بندہ۔ او میں تہاڈی اصل تے حیران ہاں۔ جی۔ او ڈاکٹر نہیں ہیگے۔ ہاں؟ ایہہ میرے او صبر کر جا، کدھر جانا اے؟ ایہہ او جیہڑا پھٹا نہیں اوہناں نے لایا ہویا؟ پھٹا؟ ایہہ باہروں تھکے ہوئے بندے لے آؤندے نیں، ایتھے لمے پا کے اوہناں دی مالش کردے نیں۔ بکواس، بکواس۔ مالش؟ نہیں، نہیں، یہ آپریشن تھیٹر ہے۔ صبح ہم نے میڈم، آپریشن جیہڑا مریض زیادہ تنگ کرے، فیر اوہدے وچ ہی واڑ لئی دا اوہنوں۔ ہاں جی، صبح ایک آدمی کا آپریشن کیا ہے میڈم، یہ دیکھیں، اس کے دو گردے نکالے ہم نے۔ یہ گردے ہیں؟ ہاں، سگریٹ پیندا سی نا، کالے ہو گئے۔ بٹ یہ گردے ہیں؟ ہاں جی، جیہدی وجہ توں فیل ہوندے نیں۔ تسی ایدھر آ جاؤ ساڈے۔ تہانوں پاگل بنا رہے نیں، تہانوں کیوں نہیں سمجھ آ رہی؟ میں کہیا ذرا پڑھے لکھے ڈاکٹر۔ نکمے نیں کیول۔ اوئے حکیم، 7 روپے دی تیری ساری دکان اے، اینیاں پھکیاں نیں۔ ایدھر پے، ایدھر آؤ۔ فیر کون اے؟ جی، میری گل سنو، میں کجھ پچھنا چاہ رہی سی اوہناں کولوں، ایکچولی۔ نہیں، چھڈ دے پراں۔ ایہہ کیہڑے ڈاکٹر نیں؟ تسی بیٹھو ایتھے، سانوں دسو کی مسئلہ۔ جی۔ کدھر؟ کدھر پھر رہے ہیں؟ ادھر۔ کدھر؟ کدھر پھر رہے ہیں؟ بکواس بند کرو، ڈاکٹر راؤنڈ پہ ہے۔ بیٹھو تسی، بیٹھو۔ چھڈ دیو تسی۔ ہاں جی۔ میں تہانوں تشخیص کر کے دسنا۔ جی۔ تہاڈی نبض تے بالکل ٹھیک اے، تہانوں کجھ ہے ہی نہیں۔ ساہ لوو، ساہ لوو۔ اپنا لوو نا، میرا وی لین دین۔ ساہ جنا تے توں ہے ویں۔ کوئی ایسی گل نہیں۔ ساہ لوو۔ اک ہور لوو۔ ہن آخری لوو۔ ایہہ دیکھیا، اینا کو تے ڈاکٹر اے، آخری تے ہوندا ہی نہیں۔ 454 ہوندا۔ میرے حساب نال تہانوں کوئی آپریشن کرا لو۔ لیکن چھوٹا وڈا آپریشن کرا لو۔ چھوٹا وڈا کیہڑا آپریشن؟ ہاں جی، جس مریض نوں زیادہ گرمی لگے، آپریشن دے ذریعے اوہدے ڈھڈ چ پکھا لوا۔ اوئے اپنا سکریپ۔ تہانوں کوئی پرابلم نہیں ہے۔ چاچا جی ذرا۔ ہاں جی۔ چاچا، اپنا قمیض دے دے سانوں۔ وجہ؟ توں گلاں کردا رہ، اسی اونی دیر شطرنج کھیڈدے آں۔ نہیں ویسے حکیم ویسے مزیدار اے۔ اچھا جی۔ ہاں، اونج بھجیا کتا لگن ڈیا۔ اوئے، میں تسی جاؤ، ایہہ ذلیل بیکار لوک نیں، تہانوں کجھ وی نہیں ہے، لال پیلیاں سوہنیاں اکھاں۔ چھڈ دیو، جاؤ تسی۔ ایہہ آ گئی حکیم دی اصل گل باہر۔ ایکچولی تسی کیہدے نال گل کر رہے او؟ کیہدی بیماری دی گل کر رہے او؟ تسی دسیا سی ٹھنڈ لگدی اے۔ جی، مینوں کجھ نہیں ہیگا، مینوں کوئی پرابلم نہیں ہیگی۔ اچھا۔ ایکچولی میں علاج اپنے بھرا دا کرانا چاہنی آں۔ اوہ ڈاکٹر ہیگے نیں۔ جی، ڈاکٹر صاحب۔ فتح۔ ڈاکٹر، ڈاکٹر۔ ٹوائلٹ بند ہو گیا۔ میڈم، اسیں ڈاکٹر ہے نہیں، اسیں کباڑی آں، پرانے پکھے لینے آں۔ ہاں، ہاں، میں تاں ڈاکٹر نہیں، میں تاں ملنگ آں۔ تے توں کون ایں؟ ہیں جی؟ توں کون ایں؟ اج جیہنے راتیں ملنگ کیتا اے۔ ایکسکیوز می۔ جی۔ ملنگ ملنگ نہ کھیڈو۔ ایک منٹ، یہ پکڑیں۔ جی۔ لگا کوئی آئٹم کرا۔ اچھا، یہ لیں۔ ٹھیک ہے، پکڑ لوں؟ مجھے دے دو۔ یہ لیں۔ Thank you. اب بیگم، میں رات کو لیٹ آؤں گا۔ اوہ وی ایہہ چاہندی کہ رات نوں لیٹ ای آئیں۔ وہ ایسی نہیں ہے۔ حکیم۔